بلا تاخیر میں دعوت خطاب دیا گا خطیب پاکستان مقرر ذیشان محترم شیخ قاری احمد حسن ساجد صاحب نو کہ اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اگے تشریف لے آؤ، جگہ کافی ہے، تھوڑے تھوڑے اگے آواز ٹھیک کرو، ذرا بیس بند کر دو، کوٹن والا والیوم کھول دو سارا، تھوڑی جی کچھ لاؤ، آجو آجو اگے تشریف لے آؤ تھوڑے تھوڑے۔ الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء
على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا جیڑا حق نہیں مندا ہے درنوں او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جڑا شان عمر دا منکر ہے او بندہ اج دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کیتا پھر سچ زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سن ساریاں اج دی اس عظیم و شان سیرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالی جن احباب نے اج دے پروگرام دا اہتمام کیتا میری مراد حافظ مجیب الرحمن ساجد صاحب قاری محمد سفیان صاحب چودھری محمد ریاض صاحب دیگر انہ دے احباب جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کابشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے تو قبل مبلغ اسلام محترم جناب مولانا حافظ ابو ہریرہ سلفی صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن اور اسٹیج علماء کرام نہ بھرے مولانا حافظ ابرار سلفی صاحب مولانا راشد محمود صاحب مولانا سیف اللہ صاحب دیگر علماء کرام اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے بعد انشاءاللہ خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا حافظ انعام اللہ عثمانی صاحب مبلغ اسلام مبلغ قرآن داعی کتاب و سنت حضرت مولانا آصف نذیر محمدی صاحب حافظہ اللہ انشاءاللہ انہوں نے جاندار شاندار خطابات ہونگے قرآن پاک دی ایک آیا مبارکہ ادا کچھ حصہ تو صحباب دے سامنے تلاوت کرن دی میں سعادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر نبی رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر اور آپ دی جماعت دا ذکر فرمائے
جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک بلند ہے، ایویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جماعت بھی اعلی ہے۔ اللہ تعالی نے قرآن پاک میں ارشاد فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ یہ نبی پاک دی جماعت ہوئے، اللہ فرماندے نے میں انہاں تے راضی، یہ میرے تے راضی، اور فرمایا خبردار اے میری جماعت ہے، میرا گروہ ہے، یعنی جنہ دی تربیت نبی پاک نے کی تھی، اللہ تعالی نے انہاں خوش نصیبہ نو اپنی جماعت اپنا گروہ قرار دیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تمام اصحاب 1.25 لاکھ یا 1.5 لاکھ جتنے بھی اصحاب نے، نبی پاک دے تمام اصحاب دے بارے اہل سنت اہل حدیث دا عقیدہ ہے کلم وعد اللہ الحسنى، ساریاں دے بارے ساڈا عقیدہ ہے صحابہ سارے دے سارے عادل سن، اور ساریاں تے اللہ راضی ہے تے صحابہ سارے ہی جنتی نے، ہر صحابی نبی جنتی، ذرا بولو ہر صحابی نبی، گج کے بولو ہر صحابی نبی، بول دے نہیں یار، ہر صحابی نبی، سارے بولو گے تو گل اگے چلے گی، ہر صحابی نبی، گج کے بولو ہر صحابی نبی جنتی۔ اور ایسے خوش نصیب نے کہ سیدنا حضرت ابو بکر دی الف تو لے کے سیدنا حضرت علی دی یا تک سارے دے سارے صحابہ عظمت والے، اور نبی پاک نے فرمایا اصحابی کا نجوم، میرے صحابہ ستاریاں دی طرح نے، اور ستارہ ہوندا ہی ہوئے جڑا چمکدا ہوئے، ستارہ ہوندا ہی ہوئے جڑا، بولو ذرا، جڑا چمکدا ہوئے، اور ستارے وال ویکھ کے کتا بھونکے تے ستارے تے کوئی اثر ہوندا، اودی عظمت دے اندر کو فرق آندا۔ ایویں نبی پاک دے صحابی دے بارے کوئی کوڑے دل والا، کو پیڑے دل والا، کو کاڑی زبان والا نبی پاک دے کسے صحابی دے بارے بکواس کرے، نبی پاک دے صحابی دی عظمت دے اندر کمی ہو سکتی؟ جڑا رب نے انہاں نوں اعزاز دے دیتے، جڑا مقام اللہ تعالی نے نبی پاک دے یاراں نوں دے چھڑیے، او دے اندر کو کمی آ سکتی؟ ایکو مثال دے کے میں اپنی بات دا آغاز کراں گا۔ ساڑیاں نمازاں ساری زندگی دیاں، ساڑے روزے ساری زندگی دے، ساڑیاں تلاوتاں عبادتاں سخاوتاں ساری زندگی دے، حج عمرے ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے، نبی پاک دے ادنا صحابی دا نبی پاک دا چہرہ ویکھ کے کلمہ پڑھنا ایک پاسے، ساڑی ساری زندگی دیاں نیکیاں نبی پاک دے اس صحابی دی اس ایک نیکی دا مقابلہ نہیں کر سکتی۔ اتنا مقام ہے نبی پاک دے صحاب دا۔ ان عظیم ہستیاں دنوں ایک بہت بڑی ہستی، جلیل القدر ہستی، جنہاں نو سیدنا حضرت علی سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، انہاں دی عصمت حوالے نال، انہاں دی اعزازات اور انہاں دی خصوصیات دے حوالے چند گزارشات کرنا چاہنا، دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، مینوں کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلا نبی پاک دے اصحاب دی عصمت دے اندر قرآن سننا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء
على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا فرمایا محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے محبت بیانا درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم بڑا بندہ بڑا سعادت مندے بڑا بندہ میرے پیغمبر دا نام نامی اس میں گرامی سن کے درود پاک پڑھ دے فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی زبان خاموش نہ رہے میرے پیغمبر دا نام نامی اس میں گرامی سن کے درود پاک پڑھ دیا جانا تے ایمان دادا کر دیا جانا فرمایا محمد اللہ دے رسول نے والذین معہو جڑے میرے پیغمبر دے نار رل گئے جنہ نبی پاک دا کلمہ پڑھ لیا جڑے میرے پیغمبر دی صحبت رفاقت دے اندر آگئے ایک کافراں واسطے سخت نے آپس دے اندر محبت کا والے فرمایا انہاں نو ویکھو گے رکوع کرتے نظر آن گے سجدے کرتے نظر آن گے کادے واسطے یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا انہاں دے رکوع کرن دا مقصد انہاں دے سجدے کرن دا مقصد آپس دے اندر محبت کرن دا مقصد صرف اللہ دی رضا دے دھیان کرے اجے توجہ کرے اجے نبی پاک دا کوئی بھی صحابی ہے اللہ دا پیارے نبی پاک دا پیارے لیکن صحابہ محمد درو عظیم ہستی دا تذکرہ کرنا چاہنا جنہاں نو سیدنا حضرت علی کیا جاندا ہے کون علی شیر جلی علی کون علی اسد اللہ کی واسد الرسول علی کون علی رب دے ولی علی کون علی اللہ دی قسم مومن دے دل دی بہار علی کون علی سیدنا حسنین کریمین دے بابا جان علی کون علی میرے پیغمبر دے پیر علی کون علی سجدہ فاطمہ دے شوہر علی آگے اس عظیم ہستی دے چند ذات بیان کرنا چاہنا پہلا اعزاز حضرت علی رضی اللہ خطان کو داؤ اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرمان دینے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوان وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم فرمایا پہلا پہلا کلمہ پڑھ والے مہاجرین دے اندروں انصار دے اندروں اللہ اکبر اللہ فرمایا نبی پاک دے اخیر زمانے دے اندر نیکی دے معاملے دے اندر جنہ صحابہ دی پیروی کی تھی فرمایا اللہ انہاں تے راضی رب تے راضی اللہ تعالی نے واسطے جنت تیار کی دیے جس دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے یہ نواز سے بڑی کامیابی ہے اور اس آیا مبارکہ دے اندر سب تو پہلا ذکر ہوئے پہلا کلمہ پڑھ والے والسابقون الاولون نیکی دے اندر سبقت لے جان والے اسلام لے جان لے آن دے اندر سبقت لے جان والے انہاں درو حضرت علی رضی اللہ عنہ عظیم ہستی نے میرے پیغمبر دے رشتہ داراں میرے ور ویکھے آجے دھیان کرے آجے توجہ کرے آجے نبی پاک علیہ السلام دے رشتہ داراں درو سب تو پہلا مرداں درو بچیاں درو جنہ کلمہ پڑھے حضرت علی رضی اللہ عنہ نے میرے پیغمبر علیہ السلام نے اینے لوگوں دے سامنے اللہ دی توحید دا اعلان کیتا ہے کہ حضرت علی رضی اللہ عنہ عمر نے حضرت علی دی عمر 9 یا 10 سال جنہ کھڑے ہو کے میرے پیغمبر دی رسالت دیاں گواہیاں دتیاں نے پڑھ دے نے اشہد اللہ
الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ حضرت علی او خوش نصیب نے جنہ سب تو پہلا میرے پیغمبر دی ذات پاک دے ایمان لے کے آمدا، پہلے کلمہ پڑھ والے اندر شامل سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ کو اقبلہ اعزاز حضرت علی رضی اللہ تعالیٰ دا کوئی بھی طریق شروع ہوں دیئے، کسے بھی جماعت دا آغاز ہوں دے، لوگ بنیادی لوگاں نو یاد رکھ دے دے، لوگ بنیادی لوگاں نو کدی نہیں بھولان دے، لوگ کہندے یار فلاں جماعت دا آغاز ہویا سی، اس جماعت دے آغاز دے اندر فلاں بندے دیاں قربانیاں شامل لے، فلاں بندے دی توغدو شامل لے، فلاں بندے دی جدو جاہد شامل لے، فلاں بندے جنہیں سب تو پہلے سے جماعت نو سپورٹ کیتا سی، فلاں بندے جنہیں سب تو پہلا فلاں بندے دی تائید کیتی سی، جدو میرے پیغمبر نے اللہ دی توحید دا اعلان کیتے، سب تو پہلا بچیاں دنوں کلمہ پڑھ والے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ نے قرآن کے اندر والسابقون الاولون، اے وہ لوگ نے جنہ پہلا کلمہ پڑھے۔ اس آیت کے اندر دوسری خوبی بیان کی دی گئی، صحابہ دی فرمایا والسابقون الاولون من المہاجرین، فرمایا پہلا کلمہ پڑھ والے اندر مہاجرین دی ادھر کائنات دے لوگوں، اللہ تعالیٰ نے مہاجرین دا ذکر فرمائے تے مہاجر دا مقام پتہ کیا ہے، جڑا بندہ اپنا دین بچان واسطے اپنا ایمان بچان واسطے اللہ دی رضا دی خاطر اپنا وطن چھڑ دیندے، اللہ تعالیٰ انہوں گناہاں تو انج پاک کر دیندے جویں اج ایمان دے پیڑ دے اندروں پیدا ہوئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے جنہ ہجرت بھی کیتی اسلام دی خاطر، جڑے مہاجر بھی نے، مہاجر ہونا اعزاز دی گل ہے۔ حضرت علی دے کسے دے اندر اعزاز آیا تے اعزاز کیویں آئے دھیان کرے آڈے طبقات ابن سعد والا لکھ دے، دیگر سیرت دیاں کتاباں والیاں لکھیے، میرے پیغمبر علیہ السلام حضرت ابو بکر نالے رحمت کائنات نے تیاریاں پکڑیاں نے، آپ نے حضرت علی رضی اللہ تعالیٰ کو بلائے، آپ فرماندے لے علی اے میرا بستر لے لے، لے علی اے میری چار پئی لے لے، ایتھے لیٹ جا تے آ مکے والیاں دیاں مانتا نے انہاں دیاں مانتا واپس کر کے مدینہ آ جانا۔ اللہ کو اکبر، میرے پیغمبر چلے گئے نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی چار پائی تے لیٹے نے، اللہ آرام دی نیند ستے نے۔ ایتھے ایک گل کرنا چاہنا جے سمے اندر آ دے، اپنے اپنے نصیب دی گل ہے، حضرت علی دے نصیب دے اندر میرے پیغمبر دا بستر تے نبی پاک دی چار پائی آئی ہے، حضرت ابو بکر دے نصیب دے اندر سراپا محمد آ گئے نے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر صلاۃ والسلام ہجرت دے سفر تے نکل گئے نے، تے کسے پوچھن والے پوچھیا علی بار دشمن تلواراں لے کے کھڑے سن تے تو اندر آرام دی نیند سوریا سے وجہ کی سی؟ تینوں نیند آرام دی آئی ہے کہ نہیں؟ تینوں نیند سکون دی آئی ہے کہ نہیں؟ اگر تے علی رضی اللہ تعالیٰ فرماندے نے جویں دی نیند اس دن آئی ہے انج دی نیند ساری زندگی نہیں آئی، کیونکہ نبی پاک نے فرمایا سی علی اے امانتا رکھ لے تے امانتا واپس کر کے ساڑھے پیچھے مدینہ یسرب آ جانا۔ اللہ تے میرا یقین سی نبی پاک نے کہہ دیتے میں مدینے ضرور جاواں گا، کیونکہ بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا خوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ
اللہ اللہ میں قربان جاواں حضرت علی فرماندے نے مینوں اپنے پیغمبر دی زبان تے یقین سی میں مدینہ ضرور جاواں گا اعزاز حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت علی نے ہجرت کیتی ہے مہاجراں دے اندر شامل نے جڑیاں خوبیاں مہاجراں دیاں حضرت علی رضی اللہ تعالی اعزاز ملیا ہے اللہ اکبر والسابقون الاولون من المہاجرین اور حضرت علی رضی اللہ تعالی عنہ ہجرت کر کے مدینہ منورہ آ گئے نے میرے پیغمبر نے مہاجرین تے انصار دے درمیان موافقات پیدا کیتی ہے میرے پیغمبر نے بھائی بھائی بنائے انہاں نوں آپس دے اندر جوڑے میرے ول ویکھیا جے قرآن بیان کردا پیا اللہ فرماندے نے واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا جدوں میرے پیغمبر صلوات و سلام نے انصار تے مہاجرین دی مواخات قائم کیتی ہے میرے پیغمبر نے اپنے صحابہ انصار تے مہاجرین واپس اندر بھائی بھائی بنا دیتے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ رہ گیا نا تے دیکھیا سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے میرے پیغمبر نے ویکھیا علی روندے پے نے آپ نے حضرت علی نو کون بڑھایا آپ فرماندے علی تو کیوں رونے میرے پیغمبر دے علی عرض کردے نے سنیا سارے دا بھائی چارہ قائم کر دیتا جے تے میں اکلا رہ گیا وا آپ فرماتے نے انت اخی فی الدنیا والآخرہ علی تو میرا دنیا تے بھی بھائی ہے تے آخرت دے اندر جنت دے اندر بھی میرا بھائی ہے اے بھی اعزاز حضرت علی دے حصے دے اندر آیا چوتھا اعزاز بیان کراں میرے پیغمبر صلوات و سلام اللہ تعالی نے 4 بیٹیاں عطا کیتیاں سب تو بڑی بیٹی دا نکاح میرے پیغمبر نے سیدنا حضرت ابو العاص دے نال کیتا دوسریاں 2 بیٹیاں دا نکاح میرے پیغمبر نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال کیتا چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جوانی دے اندر قدم رکھی آئے میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ ذرا گج بج کے درود پاک پڑھو صلی اللہ جتنا مجمع اتنی آواز نہیں ذرا محبت ایک باری سجا ہاتھ چوک کے کو صلی اللہ علیہ وسلم خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں سونے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزار یوسف تے منن والے کروڑوں عیسیٰ تے چان والے ہزار یوسف تے منن والے کروڑوں موسیٰ تے چان والے میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں توجہ میرے وال کرے آج 3-4 دن بعد ربیع الاول دا آغاز ہونے لگے تے میں محبت اظہار کر لگا تے تو سمی اپنی محبت اظہار کرنا گج بج کے کرنے میں سوال پوچھیا اما گلیما تو سونا مدنی تو ڈیر خوشی میں سوال پوچھیا اما گلیما تو
سونا مدنی تو ڈھیر ہو سی جواب ملیا سونے ورے گا جڑیاں کسی نے بال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں. اور بڑی قابل توجہ جملہ انشاءاللہ سن کے سینہ ٹھر جائے گا امام تازہ ہو جائے گا. خدیجہ پیاری عائشہ پیاری خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے جنہ دا ایمان ساری پیارے نے ذرا بلند آواز نال کو سبحان اللہ. خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے علی پیارے حسین پیارے نبی دے اغلو اجال ورگا آقا دے اغلو اجال ورگا کسے دا اغلو اجال کوئی نہیں. سونے محمد تو ود کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں. نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ جوانی دے اندر قدم رکھے آئے. حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ کو میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے. کہندے سونیا میں فاطمہ دا رشتہ لین واسطے آیا ہاں. آپ فرماندے نے ابو بکر میں اللہ دے فیصلے دے انتظار کردہ پیا ہاں. حضرت عمر میرے پیغمبر دے کول آئے نے سونیا فاطمہ دا رشتہ لین واسطے آیا. میرے پیغمبر فرماندے نے میں اللہ دے فیصلے دے انتظار کردہ پیا ہاں. ہن ابو بکر و عمر اکٹھے ہو کر کے سیدنا حضرت علی رضی اللہ تعالی بول رضی اللہ تعالی رضی اللہ فتان کو دے پڑ گئے. علی نبی پاک علیہ السلام دی بیٹی جوان ہے جہاں نبی پاک علیہ السلام دے کڑ جا کے رشتہ مانگ لے. اللہ دی قسم ایویں لوگاں غلط فہمیاں پھیلائیاں نے کہ صحابہ دا آپس دے اندر اختلاف سی. حضرت علی تے حضرت ابو بکر عمر دا آپس دے اندر اختلاف سی. قرآن کہندا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. فرمایا سارے آپس دے اندر محبت کرنے والے سن. تاریخ دیاں جھوٹیاں کتاباں کہندیاں نے کہ آپس دے اندر لڑن والے سن. رب دا سچا قرآن کہندے آپس دے اندر محبت کرنے والے سن. تاریخ دیاں جھوٹیاں گلاں نہیں مناں گے رب دی سچی کتاب دی مناں گے. جو قرآن نے کہہ دیتے کھاک کے سچے رحماء بینہم. ابو بکر عمر عثمان علی آپس کے اندر پیار کرنے والے سارے آپس کے اندر محبت کرنے والے. اور آپس دی محبت دی گل آئی تے میں دو مثالاں سنائی دیواں دھیان کریا جے. سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک پارا کمبل ہے ایدیاں جناب کناریاں کس گئیاں نے ایدیاں کناریاں پھٹ گئیاں نے. تے کتابی سیدنا علی رضی اللہ تعالی عنہ کہن لگے علی جی میں تواڈے لئی ایک گل کرنا چاہنا. بول یار کی کہنا چاہنے. حضرت علی نو کہن لگے علی جی تسی امیر المومنین ہو تے پرانا پھٹی جناب پرانا پھٹیا ہویا کمبل لے کے رکھ دیو پرانی پھٹی چادر لے کے رکھ دیو اے کمبل اتار دیو اے کمبل پھینک دیو. اوے منڈے پنڈ فیصلہ آباد دے عباسیاں ذرا دھیان کری ایویں لوگاں غلط فہمیاں پھیلا دتیاں نے. صحابہ آپس کے اندر لڑن والے سن. حضرت علی نے تابی کہن لگے علی جی یہ کمبل اتار دیو اے پرانا ہو گئے اے بسیدہ ہو گئے اے پھٹ گئے. حضرت علی زاروں کے تار رون لگ گئے نے اکھاں دنوں آنسواں دیاں لڑیاں لگ گئیاں نے. اے تابی کہن لگے علی جی مینوں نہیں سی پتہ میری گل تانوں ایڈی بری لگے گی اگر مینوں پتہ ہوندا تے اے گل میں تواڈے نال کدی نہ کردا. حضرت علی فرماندے نے میں تیری گل سن کے سماعت تے رویا واں
اے جڑی چادر ہے اے جڑا کمبل ہے اے مینوں میرے خلیل نے دتا ہے اے مینوں میرے خلیل نے دتا ہے علماء بیٹھے نے عربی دے اندر خلیل نو کہندے نے جدے نال بہت زیادہ محبت ہوے جدے نال بہت زیادہ پیار ہوے جویں اللہ تعالی نے حضرت ابراہیم نو قرآن پاک دے اندر کہا واتخذ اللہ ابراہیم خلیلا ابراہیم ساڈا خلیل ہے حضرت علی فرماندے نے اے جڑا کمبل پھٹ گئے جدیاں کناریاں کس گئیاں نے جڑا بوسیدہ تے پرانا ہو گیا ہے مینوں میرے خلیل نے دتا ہے اے مینوں میرے دوست نے دتا ہے اے تابی کہن لگے علی جی تواڈے کیڑے دوست نے تانوں اے کمبل دتا ہے تے حضرت علی فرماندے نے اے جڑا کمبل ہے مینوں میرے خلیل عمر نے دتا ہے مینوں میرے خلیل عمر نے دتا ہے رخما بینہم رخما بینہم اے آپس کے اندر محبت کرنے والے صحابہ آپس کے اندر پیار کرنے والے ہن یہی گل نہیں کہ حضرت علی صرف حضرت عمر نال پیار کر دے سن نا حضرت عمر بھی حضرت علی نال بڑا پیار کر دے سن دورے خلافت حضرت عمر دا ایک دن چلدے چلدے آئے سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دی بیٹی سیدہ ام کلثوم حضرت فاطمہ دی بیٹی میرے پیغمبر دی نواسی جوانی دے اندر قدم رکھے میرے وال ویکھیا جے دھیان کریا جے حضرت عمر آ کے کہندے نے علی جی میرا دل کردا ہے تسی مینوں اپنی بیٹی دا رشتہ دے دیو تسی مینوں اپنی بیٹی دا ہاتھ دے دیو تسی اپنی بیٹی دا مینوں حق دے دیو حضرت علی رضی اللہ تعالی حضرت عمر کہندے نے میں سوال تے تواڈے کول تواڈی بیٹی دا رشتہ منگدا پیا وا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان پاک وچوں سنیے سارے رشتے قیامت والے دن ٹوٹ جان گے پر جڑا میرا تعلق ہے میری نسبت قیامت والے دن بھی قائم رہے گی علی جی میں اپنا تعلق تے اپنی نسبت تواڈے نال جوڑنا چاہنا تاکہ میری نسبت نبی دے گھرانے نال جڑ جائے تاکہ میری نسبت نبی پاک دے خاندان نال جڑ جائے حضرت علی نے رشتہ دے دیتا ہے ہن دھیان کریا جے حضرت عمر دا حضرت علی دی بیٹی ام کلثوم نال نکاح ہو گیا اللہ حضرت فاطمہ دی بیٹی نال نکاح ہو گیا حسنین دی بہن نال نکاح ہو گیا میرے محمد دی نواسی نال نکاح ہو گیا حضرت عمر مسجد نبوی دے اندر آئے نے حضرت علی بھی مسجد کے اندر تشریف فرما حضرت عثمان بھی مسجد نبوی دے اندر تشریف فرما عبد الرحمن بن عوف بھی مسجد کے اندر تشریف فرما طلحہ بن عبید اللہ بھی مسجد کے اندر تشریف فرما زبیر بن عوام بھی مسجد کے اندر تشریف فرما اے او صحابہ نے جڑے سارے مہاجرین نے اللہ اکبر اللہ تے اے او لوگ نے جڑے حضرت عمر دی کابینہ دے ممبر سن جنہاں کولوں حضرت عمر مشورہ لے کے فیصلے کریا کر دے سن حضرت عمر آئے نے تے آ کر کے کہن لگے اوے مہاجروں مینوں مبارک دیو حضرت عمر رضی اللہ تعالی عنہ صحابہ کہن لگے عمر کس چیز دی مبارکباد لینا چاہنے فرماتے نے مینوں مبارک دیو اج میں علی دی بیٹی فاطمہ دی بیٹی محمد دی نواسی ام کلثوم نال نکاح کر لے آئے ام کلثوم نال شادی کر لیے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اور میں تم جج بنا کے پوچھنا چاہنا وا جنہاں نال دشمنیاں ہون انہاں نوں بیٹیاں دے رشتے دتے جاندے بولو انہاں نوں رشتے نہیں دیتے جاندے اللہ اکبر اوتھے ہی بیٹیاں دتیاں جاندیاں نے اوتھے ہی بہناں دتیاں جاندیاں نے اوتھے رشتے کیتے جاندے نے جتھے محبتاں ہون محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم اے آپس کے اندر محبت کرنے والے حضرت علی دا حضرت عمر نال پیار حضرت عمر دا حضرت علی نال پیار اے میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر
मुर्शिद मेरा ते इमाम उमर उमर ते सुसर नबियां ते नबी दा उमर दमादे मौला अली दा कह दो सुभान अल्लाह। अल्लाह दी कसम बड़ा वड्डा जुमला जे एक कई लोगों को इस जुमले तो बड़ी तकलीफ होंदी है। एक बार जरा सजा चुक के कहो ना सुभान अल्लाह। उमर ते सुसर नबियां ते नबी दा उमर दमादे मौला अली दा हर फतेह आला पाया शान उमरे ओए मुर्शिद मेरा ते इमाम उमरे मेरे सोने आका दा गुलाम उमरे मुर्शिद मेरा ते इमाम उमरे उमरे का बोलता ते पानी दा कुरान उमर दे नाम तो ते कंबदा शैतान उमर दे नाम तो ते कंबदा शैतान कुफर ते भारी सोना नाम उमरे मुर्शिद मेरा ते इमाम उमरे दाखल इस्लाम विच उमर जिदों होया है मक्के विच उस दिन कुफर भी रोया है कुफर नूं दित्ती तू लखाम उमरे मुर्शिद मेरा ते इमाम उमरे। मैं अर्ज कर रहा सहाबा सारे आपस के अंदर प्यार करने वाले हजरत अली अबू बकर उमर उस्मान नाल प्यार करते ने अबू बकर उमर उस्मान हजरत अली नाल प्यार करते ने। मैं हजरत अबू बकर दी गल सुनावा हजरत उस्मान दी गल सुनावा दीगर सहाबा दी गल सुनावा बात लंबी हो जाएगी लेकिन मैं हजरत अली दी इस्मत बयान करना चाहना इज़्ज़त बयान करना चाहना। हजरत अबू बकर उमर जाके कहने अली नबी पाक दी बेटी जवान है जा नबी पाक को बेटी दा रिश्ता मंग ले मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे अली चलते चलते मेरे पैगंबर दी खिदमत दे अंदर आदर है आके बैठ जांदे ने। आप फरमाते ने अली इंज लगदे जिवें नबी दी बेटी दा रिश्ता लैण आया है नबी दी बेटी दा। आप फरमाते जरा रुक जा मेरे पैगंबर उठे सज्जिदा फातिमा को रज़ी अल्लाह तआला अनहा मेरे पैगंबर हजरत फातिमा दे कोल गए। आप फरमाते ने बेटा मैं तेरा निकाह अली दे नाल करना चाहना ते बेटा अली दियां दौलतां नहीं मैं वेखियां अली दा दीन वेखिया अली दा इस्लाम वेखिया अली दा दीन वेखिया अली दा हाय सीरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कॉन्फ्रेंस दे अंदर आने वाले हो ए नबी पाक दी सीरत है। नबी पाक ने अपनी बेटी वास्ते दमाद तलाश कीता दुनिया वेखी की वेखिया दीन इस्लाम की वेखिया। आज साडे घरां दे अंदर साडे सब तो बड़े मसले असी दुकाना वेने मकान वेने प्लाजे वेने पैड़ियां वेने हसब नसब वेने लेकिन दीन वेंदे नहीं वेंदे है असी मुसलमान दीन दे सब तो बड़े ठेकेदार लेकिन बेटियां उन्होंने रिश्ते देने जिन्हां कोले प्लाजे ने सक्का भरा भी दीनदार है उन्होंने धी दा रिश्ता देने वास्ते तैयार कैसे मुसलमान बेटी पढ़ गई है उन्हें ज्यादा डिग्री हासिल कर ली है डॉक्टर बन गई है या और कोई अच्छी डिग्री हासिल कर ली है साड़ी तरजीह दीन नहीं दुनिया है लेकिन मेरे पैगंबर दी तरजीह क्या है दीन है। और मेरे भाइयों मेरे बरादर मेरे मोहतरम आज असी दीन नू पिछे छड़ दिता एहो वजह साडियां नस्लां दे अंदरों दीन मुकदा जा रहा है साडियां नस्लां दे अंदरों दीन खत्म हुंदा जा रहा है। इस कदर असी दुनिया दे अंदर पै गए कि मुसलमान दी बेटी पाकिस्तान दे तारीखी मुकाम मीनारे पाकिस्तान दे साए दे थले अपने आप को मशहूर करने वास्ते अपने जिस्म की नुमाइश कर रही है अपने सब्सक्राइबर वधाने वास्ते अपने व्यूज वधाने वास्ते अपने आप को वायरल करने वास्ते सोशल मीडिया ते सिर्फ और सिर्फ लोगों के सामने अपने जिस्म की नुमाइश करने वास्ते मुसलमान दी बेटी अपने जिस्म की नुमाइश कर रही है।
یہ ساری دین تو دوری ہے. مت سمجھنا کہ وہ جڑا واقعہ ہے صرف اس عورت اس لڑکی دے ماں باپ واسطے بھراواں واسطے شرمندگی دا باعث ہے بلکہ پورے پاکستان واسطے شرمندگی دا باعث ہے. ساڈے معاشرے دے چہرے تے بڑا بڑا تھپڑ ہے. اسی او مسلمان ہاں کہ مسلماناں دیاں بیٹیاں مر جاندیاں سن پر اپنے جسم تے غیر محرم دی نظر نہیں سی پین دیندیاں. اے جس پاکستان دے اندر سی رہ رہے ہاں اس پاکستان دی بنیاداں دے اندر جتھے نوجواناں تے بزرگاں دا خون شامل ہے اوتھے اس پاکستان دیاں بنیاداں دے اندر غیرت مند ماواں بہناں دا بھی خون شامل ہے. اے بزرگ بیٹھے نے اس بات دی گواہی دین گے جدو ہندوواں درندیاں سکھاں درندیاں مسلمان بہناں بیٹیاں دی عزت تے حملہ کرم دی کوشش کیتی انہاں نہراں دے اندر چھلانگاں لگا دتیاں نے دریاواں تے کنویاں دے اندر چھلانگاں لگا دتیاں نے لیکن اپنے جسم تے غیر محرم دی نظر نہیں پین دتی. غیرت مند مسلمان سعودوں اسی تعلیم بڑی حاصل کر لیے لیکن جنی تعلیم حاصل کر لیے اتنی بغیرتی عام ہوتی اتنی بے دینی عام ہو گئی ہے. آئیے میرے برادر میرے محترم دین دا انتخاب کیجئے تے دین دا انتخاب ادو کران گے جدو ساڈے گھراں دے اندر دین ہوئے گا. ساڈے گھراں دے اندر دین مک گیا. آئیے غور کرنا توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی نو فرمایا فرماندے نے بیٹا میں تیرا رشتہ علی دے نال علی دا دین اسلام میں کے کردا پیا میں. اللہ کو اکبر بیٹی کیڑی ہے جڑی جنتی عورتاں دی سردار ہے. بیٹی کیڑی ہے جڑی پوری کائنات دے امام دی بیٹی ہے. بیٹی کیڑی ہے کائنات دے لوگوں حسنین دی اماں جان بن والی علی دی بیوی بن والی. بیٹی کیڑی ہے ایڈی شرم و حیا والی ایڈی شرم و حیا والی اس زمین تے پردہ کر کے چلتی ہے. دی چال دے جنتیاں پورا بھی رشک کر دیا نظر آندیاں نے. بنت رسول فاطمہ تجبات تاغرہ حضرت علی دے گھر دا شنگار فاطمہ حضرت علی دے گھر دا شنگار فاطمہ لختے جگر نبی دی سردار فاطمہ لختے جگر نبی دی سردار فاطمہ شانہ عطا یا ربی نے مدنی دے پھول نو شانہ عطا یا ربی نے مدنی دے پھول نو حسنین دیو اماں غم خار فاطمہ جنتی کے عورتاں دی سالار فاطمہ جس دے احترام وچ جدوں دا پیر کھڑا جس دے احترام وچ جدوں دا پیر کھڑا نور نظر نبی دی حبدار فاطمہ جنتی گئے عورتاں دی سالار فاطمہ تے عابد زاہد علی دی عابدات زاہدہ عابد زاہد علی دی عابدات زاہدہ حضرت علی دے گھر دا شنگار فاطمہ حضرت نبی پاک نے بیٹی واسطے انتخاب کیتا تے کی
دین تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی دا نکاح حضرت علی نال کیتا. فرماندے نے علی تن محمد دی بیٹی مبارک ہوئے صلی اللہ ہو. کتنے بڑے اعزاز دی گل ہے. خاتون جنت سجدہ فاطمہ حضرت علی دے عقد دے اندر آئیاں, حضرت علی دے نکاح دے اندر آئیاں. اللہ اکبر. لا آئیے پنجواں اعزاز بیان کراں. حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک موقع تے فرمایا, فرماتے نے علی تیرا میرے ہاں مقام انجے جویں حضرت ہارون دا حضرت موسیٰ دے ہاں مقام سی. اللہ اکبر. اتنا بڑا اعزاز, اتنے بڑے اعزاز دی گل ہے. ایویں اعزاز دے حضرت علی واسطے, لیکن نبی پاک نے فرمایا علی تیرا میرے ہاں مقام بڑے, لیکن علی میرے بعد کو نبی نہیں آ سکتا, میں آخری نبی ہوں. اللہ ایک اور اعزاز سناواں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خیبر دے موقع تے فرمایا کئی دن گزر گئے نے خیبر دا قلعہ فتح نہیں ہوندا پیا. آپ فرماندے نے کل صبح میں اسلام دا جھنڈا اس بندے نو دے مانگا جڑا اللہ نال پیار کر دے, اللہ دے رسول نال پیار کر دے, اللہ تے رسول دے نال پیار کر دے نے. تے ایسا خوش نصیب ہے وہ اسلام دا جھنڈا لے کے کافراں یہودیاں تے حملہ کرے گا, اللہ تعالی انہوں فتح عطا کر دے گا. اللہ صبح ہوئی نا ساری رات سے آباد دعاواں کر دے رہے. اللہ یہ اعزاز میرے حصے دے اندر آ جائے. ہر صحابی دے دل دی خواہش جدو صبح ہوئی نا نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے, میرے پیغمبر نے سجے ویکھیا, اگے ویکھیا, کھبے ویکھیا. اچانک نبی پاک بولے, آپ فرماندے نے اینا علی, میرا علی کتے وے. سونے علی دی اکھاں درد کر دیاں نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلاؤ میرے علی نو. حضرت علی رضی اللہ تعالی عنہ بلایا گیا. سیدنا حضرت علی آئے نے. میرے پیغمبر فرماندے نے علی کی گل ہے, سونے اکھاں خراب ہو گئیاں نے. میرے پیغمبر نے اپنے منہ مبارک تے لعاب مبارک نکالیے, حضرت علی دی اکھاں تے لگائے. حضرت علی فرماندے نبی پاک دا لب لگن دی دیر درداں وی مک گئیاں تے مرزاں وی مک گئیاں. وما ارسلناک الا رحمت للعالمین. میرے پیغمبر دی ذات پاک رحمت ہے بھی. حضرت علی رضی اللہ تعالی عنہ خدا ذات دے او منڈے پنڈیوں فیصلہ بادیوں دنیا تے بڑے بڑے لوگاں سرمے پائے ہوئے نے. کوئی ہاشمی سرما, کوئی کسے قسم دا سرما, کو مکے دا سرما, کو مدینے دا سرما, کو جناب کسے شہر دا سرما. لیکن حضرت علی نو اعزاز ہے جنہ دی اکھاں دے اندر سرما پہ آئے تے میرے محمد لعاب دا پہ آئے. اللہ اکبر. اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے لے علی اسلام دا جھنڈا لے تے جا کے کافراں نال جہاد کر, یہودیاں نال جہاد کر. حضرت علی جا کے لڑے نے. اللہ تعالی نے خیبر دا قلعہ فتح کر دیتا ہے. تے نعرہ تکبیر بلند کیتا ہے, خیبر دا قلعہ پہنچ گیا ہے. اللہ تعالی نے حضرت علی نو فتح عطا کیتی ہے, مسلماناں نو فتح عطا کیتی ہے. حضرت علی نے فتح خیبر دے موقع تے جدوں خیبر فتح ہویا نا جڑا نعرہ بلند کیتا سی اللہ اکبر دا نعرہ بلند کیتا سی. کیڑا نعرہ بلند کیتا سی؟ تسی بھی کہو کیڑا نعرہ, گاڑ کے بولو کیڑا نعرہ. یہ دا مطلب ہے نعرہ حیدری. اللہ اکبر. نعرہ حیدری وہ بول دے نہیں. نعرہ حیدری, نعرہ حیدری. اللہ اکبر. حضرت علی دا نعرہ کیڑا ہے وہ بول دے نہیں یار. حضرت علی دا نعرہ کیڑا ہے؟ اللہ اکبر. اللہ دی قسم حضرت علی نے جڑا خیبر فتح ہونے دے موقع تے نعرہ لگایا وہ اللہ اکبر سی. اور حضرت علی دا نعرہ الحمدللہ ثم الحمدللہ. اج اہل حدیث تے اسٹیج تے لگ دے نعرہ حیدری. اللہ اکبر, اللہ اکبر. اور انشاءاللہ یہ نعرہ تا قیامت لگتا رہے گا. انشاءاللہ نعرہ تا قیامت لگتا رہے گا, کیونکہ اسی علی دے منن والے. اے حضرت علی دا اعزاز ہے. اللہ تعالی نے حضرت علی دے ہاتھ تے اسلام دا جھنڈا پکڑایا اور اللہ نے خیبر نو فتح کیتا. توجہ کرنا, غور کرنا. اور حضرت علی دا ایک اور
بیان کرا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرما توجہ ہے بھی توجہ ہے میں تقریر سیدھی کر رہا ہوں تاکہ تسی جاگ جو تو پھر تقریر شروع کرا تو جو کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام تشریف فرما آپ نے چادر بچائی ہے اوپر تشریف فرمانے اس دوران حضرت حسن تشریف لے کر کے آئے حضرت حسین تشریف لے کر کے آئے حضرت علی تشریف لے کر کے آئے حضرت فاطمہ تشریف لے کر کے آئیاں میرے ول ویکھیا جے نبی پاک نے صلوات و سلام نے اس چادر دا پلو پکڑے انہاں چاراں خستیاں نو اپنی چادر دے نیچے کر لیے آپ فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی اذهب عنهم الرجس اہل البیت اللہ سونیا میرا حسن بھی میرے اہل بیت دے اندر میرا حسین بھی میرے اہل بیت دے اندر میری فاطمہ بھی میرے اہل بیت دے اندر تے میرا علی بھی میرے اہل بیت دے اندر اللہ میرا دل کر دے میرے اہل بیت نو پاک کر دیتا ڈائے اللہ اللہ میرے پیغمبر صلوات و سلام نے رب کو دعاواں کیتیاں نے تے اللہ دا قرآن کی کہندا انما یرید اللہ یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اللہ تعالی نے ارادہ کر لیے نبی دے اہل بیت نو پاک کر دیتا جے کمال دا پاک کرنا میرے وقت دیکھیا جے دھیان کریا جے رب جس کام دا ارادہ کر لیندا ہو جاندے ایدا مطلب ہے نبی پاک دے اہل بیت پاک ہو گئے نے اے حضرت علی دا اعزاز ہے اے حضرت علی نبی پاک دے اہل بیت وی نے تے اللہ دی قسم پاک وی نے حضرت علی نبی پاک نے اہل بیت وی نے تے گج کے بولو پاک وی نے اللہ اکبر اللہ دی قسم میں سمجھانا چاہنا وا حضرت علی شرک تو پاک نے حضرت علی بدعت تو پاک نے حضرت علی حرام تو پاک نے اللہ اکبر مثال دے کے سمجھا دینا چاہنا وا سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ایک بندہ حضرت علی رضی اللہ تعالی عنہ کو تے کڑایا میرے ول دھیان کریا جے توجہ کریا جے حضرت علی رضی اللہ تعالی عنہ کہنے لگے علی جی مقروض بڑا ہو گیا ماں میرے تے قرضہ بڑا چڑھ گیا ہے علی جی کوئی عمل دسو نا میرا قرضہ اتر جائے حضرت علی رضی اللہ تعالی عنہ کو اے نہیں کہا یار تو میرا یار ہے میرے چان والے میرے منن والے میرا عقیدت مند تے میں آپ ہی مشکل خوشاواں تیری آپ ہی مشکل ٹال دینا نا حضرت علی رضی اللہ تعالی عنہ کو فرماندے نے آج یار میں تینوں گل سناواں میں بھی ایک واری مقروض ہو گیا سا اللہ اکبر میں بھی ایک واری مقروض ہو گیا سا جڑا مقروض ہو جائے مشکل کشا گج کے بولو جڑا مقروض ہو جائے مشکل کشا وہ مشکل کشا نہیں ہوندا جڑا بیمار ہو جائے مشکل کشا جنوں پیاس لگے مشکل کشا جنوں بھوک لگے مشکل کشا جڑا سوویں مشکل کشا جنوں مزدوری کرنی پے مشکل کشا او مشکل کشا نہیں ہوندا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے یارا میں تینوں دساں میرے تے ایک واری قرضہ چڑھ گیا تے میں نبی پاک دی خدمت اندر حاضر ہویا عرض کیتیاں سونیا میں مقروض ہو گیا وا کوئی انج عمل دسو نا میرا قرضہ اتر جائے اللہ اکبر اج ساڈا حال بھی ویکھ لو تے حضرت علی دا عقیدہ ویکھ لو حضرت علی دا عقیدہ شرک تو پاک گج کے بولو حضرت علی دا عقیدہ شرک تو پاک شرک تو پاک شرک تو پاک اعلی حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی زندگی دے اندر مقروض ہوئے نے اے حضرت علی میرے پیغمبر دے کول گئے نے نبی پاک نے اپنے پیارے علی دی تربیت کر دیتی ہے اللہ نبی پاک نو کہندے نے سونیا مقروض ہو گیا وا کوئی عمل دسو نا آپ فرماندے نے علی انج کریا کر پڑھیا کر اللہم
اکفنی بغلالکا عن خرامکا واغننی بفضلکا من سواک. حضرت علی کہندے نے میں جملے یاد کر لینے، جملے یاد کر لینے، جملے یاد کر لینے. میں پڑھدا رہا ہوں منڈے پنڈیو اردا گرفت آن والے دوستو ویڈیو بندی پی کیمرہ لگیے. اس بات کو یاد کر لو میرے پیغمبر نے قرضے دے موقع تے حضرت علی نے جڑا جملہ دسیا، جڑی دعا دپی دسی، جڑا وظیفہ دسیا، اللہم اکفنی بغلالکا عن خرامکا واغننی بفضلکا من سواک. اللہ حضرت علی فرماندے نے میں وظیفہ پڑھدا رہا اے میں چند دنوں دے اندر کائنات دے رب نے میرا سارا قرضہ اتار دیتا ہے. اللہ کو اکبر. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہوئے جتوں منگتا نبی ہوئے، جتوں منگتا علی ہوئے. اللہ ور اللہ اللہ قربان جاوا. دھیان کرے آجے، توجہ کرے آجے. حضرت علی رضی اللہ تعالیٰ دا مشکل کشا کون ہے؟ نبی پاک دا مشکل کشا کون ہے؟ اللہ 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 مشکل کشا، سب دا مشکل کشا اللہ. اس واسطے میں محبت کہندا پھرنا عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے. اللہ دا نام سونا، اللہ دا نام سونا ہر مرض دی دوا ہے. عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے. ذکر خدا تو کر کے دل اپنا شاد کر لیں. مشکل بڑے جے کوئی اللہ نو یاد کر لیں. اللہ دا نام لیا، اللہ دا نام لیا، اللہ دا نام لیا ٹل جان دی گر بلائے. عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے. مستوی عرش تے سنندا اے سب دی بولی، منگدا جو رب دے کولوں بھر دے میں اس دی جھولی. وہ در در تیوں نہ جاوے، در در تیوں نہ جاوے، اللہ دا جو منگتا ہے. عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے. اے حضرت علی دا اعزاز ہے کہ حضرت علی نے ساری زندگی رب تو علاوہ کسی اور کو منگیا نہیں منگیا رب تو علاوہ. حضرت علی رضی اللہ تعالیٰ نے کسی اور کو نہیں منگیا. حضرت علی دے خاندان والیاں، حضرت علی دے گھرانے والیاں بھی رب تو علاوہ کسی اور کو نہیں منگیا. اے دیکھنا میں چھوٹی جی مثال دینا چاہنا وا. حضرت علی رضی اللہ تعالیٰ دے 3 بیٹے اللہ جڑے حضرت فاطمہ دے بطن دلوں پیدا ہوئے. ایک دا نام حسن ہے، ایک دا نام حسین ہے، ایک دا نام محسن ہے. اللہ کا محسن چھوٹی عمر کے اندر اللہ نو پیارے ہو گئے. حضرت قسم تے حضرت حسین دی زندگی جان دیو. سیدنا حضرت حسین رضی اللہ تعالی کربلا دی دھرتی تے پہنچے نے. این کر کے بیٹے شہید ہو گئے نے، بھتیجے شہید ہو گئے نے، بھرا شہید ہو گئے نے، خاندان دے لوگ شہید ہو گئے نے. 6 مہینے آندا علی اصغر ہاتھوں تے شہید ہو گئے. ایک حضرت علی رضی اللہ، حضرت حسین رضی اللہ تعالی اج زخمی ہو کر کے زمین تے گر گئے نے. تے پتہ کی کہندے لا الہ
غیر سواک اللہ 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 حضرت حسین رضی اللہ تعالیٰ کو اس حالت کے اندر اپنے بیٹے شہید کروا کے اپنے بھتیجے شہید کروا کے اپنے برا شہید کروا کے پھر بھی کہتے ہیں اللہ اے سارا کچھ رڑ گئے سارا کچھ قربان ہو گئے بیٹے شہید ہو گئے نے پتر شہید ہو گئے نے بھتیجے شہید ہو گئے نے برا شہید ہو گئے نے اللہ میں آپ ہی زخماں دے نال چھوڑا لیکن اس حالت دے اندر بھی میں کہنا لا الہ غیر سوا اللہ تیرے تو علاوہ معبود کوئی نہیں تیرے تو علاوہ معبود کوئی نہیں امام طاؤس رحمت اللہ کی تعالی فرماندے نے ایک دن میں بیت اللہ دے مطاف دے اندر بیٹھا ہاں مینوں پتہ لگیا حضرت علی بن حسین بن علی کو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ حضرت علی دے پوتے حضرت حسین دے بیٹے حضرت علی جنہ دا نام زین العابدین دے نام تو مشہور ہے اللہ اکبر اللہ فرماتے نے بیت اللہ دے مطاف دے اندر داخل ہے میرے دل دے اندر خواہش پیدا ہوئی طاؤس اج ویکھتے سی حسین دا بیٹا رب کولوں دعاواں کیویں منگدے حضرت علی دا پوتا رب کولوں دعاواں کیویں منگدے اللہ فرماندے نے اج بیت اللہ دے مطاف دے اندر حضرت علی بن حسین بن علی نے سار رکھ دیتے تے پتہ کی کہندے نے او بیت کا بفنائی کا فقیر کا بفنائی کا مسکین کا بفنائی کا سائل کا بفنائی کا علی منگن تے اللہ کولو حسین منگن تے اللہ کولو زین العابدین منگن تے اللہ کولو نبی منگن تے اللہ دے کولو حضرت علی نے دسیا جڑا میرے منن والے او رب کولو منگن والے جڑا میرے منن والے او رب کولو منگن والے ایک باری گڈ کے بولو جڑا علی نو منن والے او رب کولو منگن والا ہے جڑا علی نو منن والے رب تو علاوہ کسی اور کولو نہیں منگدا تے جڑا علی نو منن والا جدا عقیدہ قدر تے علی والا او دے بارے میرے جذبات چنگا لگ دے علی والا جنہوں نے چنگا لگتا کو سبحان اللہ چنگا لگتے علی والا پیارا لگتے علی والا وہ چنگا کوئی جا رہے ہیں پاک بدن جا رہے ہیں بہشتی دروازہ لنگڑ چلنا وہ جناب سخی سرور جا رہی ہے وہ لاہور جا رہی ہے اللہ پر حضرت علی رب دے در تے لے کے جا رہے ہیں علی والے رب تو منگن والے چنگا لگتے علی والا پیارا لگتے علی والا اللہ اللہ گالا یہ سمجھانا چاہنا چنگا لگتے علی والا پیارا لگتے اللہ والا چنگا لگتے نبی والا چنگا لگتے علی والا ہر طرف جایا جنا محبت دار کریا جو چنگا لگتے صدیق والا چنگا لگتے صدیق والا پیارا لگتے فاروق والا چنگا لگتے غنی والا چنگا لگتے علی والا حضرت علی دا عقیدہ شرک تو پاک حضرت علی دی ذات بھی پاک کیونکہ قرآن کے اندر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ میں قربان جاواں بڑے سارے زیادہ آخری گل کر لگا تے گل مکان لگا میں اللہ حضرت علی رضی اللہ تعالی عنہ خدائی بھی اعزاز ایک دن میرے پیغمبر اپنے گھروں نکلے نے اپنی بیٹی سجیدہ فاطمہ بول رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر گئے نے اے بیٹیاں والیوں اپنیاں تیاں دی خبر رکھیا کرو اپنیاں بیٹیاں دا خیال رکھیا کرو ویاہ کے مگروں نہیں لا دیں
آ انہاں دا خیال رکھنا چاہیے انہاں دے دکھ سکھ دا خیال رکھنا چاہیے اللہ دی قسم نبی پاک دی سیرت اس بات دی گواہ ہے میرے پیغمبر گاہے گاہے اپنی بیٹی دے گھر دے اندر جایا کر دے اپنی بیٹی نو دعاواں دیا کر دے میرے پیغمبر بیٹی دی خیریت دریافت کریا کر دے نال پیغمبر علیہ الصلوۃ والسلام تربیت بھی کر دے رہندے سن اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی سجدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر گئے نے گل بیٹی دی آئیے تے مینوں بار بار دوست حکم فرما رہے سن عظمت بیٹی دے حوالے نال کچھ اشعار سنا دیو میں ضرور سنا دینا چاہنا اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے بھیڑاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بھیڑاں تے پرانیاں ہوندیاں نے ناشکی و کرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا جتے ماں باپ نے کہا کر دین جتے برا شادی کر دین ساری زندگی اوتے گزار دیندیاں نے شکوے شکایتاں نہیں کر دیاں ناشکی و کرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے جد اپنے گھر تر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جد اپنے گھر تر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت اللہ میرے پیغمبر اپنی بیٹی سجدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر گئے نا میرے پیغمبر نو حضرت علی رضی اللہ تعالی کو نظر نہ آئے میرے پیغمبر فرماندے نے بیٹا علی نظر نہیں پہ آندے حضرت فاطمہ کہن گیا بابا جی میری تے علی دی کسے گل تو لڑائی ہوگی ہے جھگڑا ہوگی ہے اللہ اللہ میں قربان جاواں اپنے پیغمبر دی سیرت تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے صحابی نو فرماندے نے آپ فرماندے میرے صحابیاں جا میرے علی دا پتہ کر کے آؤ اے صحابی تلاش کر دے مسجد نبی دے اندر پہنچے نہ ویکھیا حضرت نے اوتھے آرام کر دے پین لیٹے ہوئے نے آ کے نبی پاک نو کہن لگے سونیا علی مسجد نبی دے اندر لیٹے نے ہن ویکھیا جے دھیان کریا جے توجہ کریا جے نبی پاک چاندے اسے صحابی نو کہہ کے حضرت علی نو گھر بلا لیندے ایک نبی پاک نے امت نو پیغام دیتا ہے دماغ دی عزت کرم دی جناب حکم دیتا ہے میرے پیغمبر نے اپنی سیرت دے نال پیغام دیتا ہے جدوں بیٹی تے خاوند دی آپس دے اندر لڑائی ہوئے اس لڑائی نو ودائی دا نہیں بلکہ اس لڑائی نو ختم کریدا ہے ایک گھر وسائی دے نے تیاں دے اجاڑی دے نہیں میرے پیغمبر اٹھے نے مسجد نبی دے اندر گئے نے حضرت علی لیٹے ہوئے نے جسم تو کپڑا کھٹیا ہے جسم تے مٹی
لگی ہوئی ہے میرے پیغمبر نیچے بیٹھ کے نے نالے حضرت علی دی مٹی صاف کر دے پہنے نالے آپ فرمان دے پہنے قم یا ابا تراب اٹھے مٹی دے باپ اٹھے ابو تراب دا مانا مٹی دا باپ میرے پیغمبر نے علی اٹھ پہنے میرے پیغمبر گھر دے اندر لے کے چلے گئے نے بیٹی تے دماد دی صلح کرا دیتی ہے اللہ ایک حضرت علی دا اعزاز ہے حضرت علی نو میرے پیغمبر نے لقب ابو تراب دا دیتا ہے تے جڑا بندہ حضرت علی نو ابو تراب کہہ کے بلاندا سی حضرت علی ادھر بڑا پیار کریا کر دے اللہ کو اکبر اللہ حضرت علی ادھر بڑی محبت کریا کر دے بڑے سارے اعزاز حضرت علی دے قرآن و حدیث دے اندر گل مقدی مقامہ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم جڑے میں 8-9 اعزاز سیدنا حضرت علی رضی اللہ عنہ دے بیان کیتے نے اللہ اللہ اینت محبت اظہار کراں اللہ اللہ میں قربان جاواں کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا پیارا لگدا ہے نام علی دا کڈا چنگا لگدا ہے نام علی دا منکر نو دس میں غلام علی دا کو الحمدللہ تکبیر حضرت حق عزیز شان صحابہ عظمت صحابہ حضرت مولانا ساجد صاحب تم بھی سارے حضرت علی دے غلام بیٹھے ہو تو الحمدللہ الحمدللہ علی دا روزہ ساڑھے کڑ علی دی نماز ساڑھے کڑ علی دی نماز ساڑھے کڑ علی دا عقیدہ ساڑھے کڑ علی دا صبر ساڑھے کڑ تو الحمدللہ جڑے علی علی کر دے لیں نہ کوڑے علی والی نماز نہ علی والی اذان نہ علی والا صبر نہ علی والا قرآن مطلب علی والے الحمدللہ کو الحمدللہ گاج کے بولو کو الحمدللہ وہ کڈا سونا لگدا جے نام علی دا وہ کڈا پیارا لگدا جے نام علی دا منکر نو دس میں غلام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا وہ کڈا چنگا لگدا جے نام علی دا منکر نو دس میں غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا حسنین دا جو بابا کہلایا مشرق کی جانے مقام علی دا بدتی کی جانے مقام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا ہم وہابی ہی جانے مقام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا منکر دس میں غلام علی دا محمد رسول اللہ والذین معہ علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا نبی باغ دے صحابہ آپس دے اندر پیار کرنے والے علی صحابہ نال پیار کرنے والے صحابہ حضرت علی نال پیار کرنے والے اس سارے آپس دے اندر رحماء بینہم اللہ تعالیٰ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین
بڑا کچھ پڑھ دیتا کچھ اشعار نے بھی سن لو. سارے ساتھی تشریف رکھو انشاءاللہ. میرے بعد بڑے جاندار شاندار خطاب ہونے نے. سارے ساتھی تشریف رکھو. زہرا رسول دی بیٹی ہے, عائشہ صدیق دی بیٹی ہے. زہرا رسول دی بیٹی ہے, عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرا اکو گھر دائے, اس گل تو منکر, اس گل تو منکر, اس گل تو منکر سڑدا ہے, اس گل تو منکر سڑدا. الحمدللہ میں شعر پڑھے نے حدیث سٹیج تے سارے علماء نے پڑھے نے. اللہ سب علماء دیاں محنتاں قبول فرمائے. اس گل تو منکر, اس گل تو منکر سڑدا ہے, اس گل تو منکر سڑدا ہے. زہرا رسول دی بیٹی ہے, عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرا اکو گھر دا ہے, اس گل تو منکر سڑدا ہے, اس گل تو منکر سڑدا ہے. آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا, زینب زہرا کلثوم رقیہ دا. اے دیاں پاک رسول دیاں, ان بیگنا پاک بطول دیاں. اے دیاں پاک رسول دیاں, ان بیگنا پاک بطول دیاں. اے گلشن مدنی سرور دائے, اس گل تو منکر, اس گل تو منکر سڑدا ہے, اس گل تو منکر سڑدا ہے. ہن پتر جدا غراں دے حیدر دی نشانی ہے, اما عائشہ لوگو غسنین دی نانی ہے. ہن پتر جدا غراں دے حیدر دی نشانی ہے, اما عائشہ لوگو حسنین دی نانی ہے. اے رتبہ کدی جاتا جتنا, تو من عائشہ نو اتنا. اے روڑا سارا زردائے, اس گل تو منکر, اس گل تو منکر سڑدا ہے, اس گل تو منکر سڑدا ہے. زہرا رسول دی بیٹی ہے, عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرا اکو گھر دائے, اس گل تو من. انشاءاللہ باقی گلاں 26 اکتوبر چوک والی مسجد دے اندر, 29 اکتوبر انشاءاللہ سٹھیالے دے اندر. اللہ سانو کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے. اشتہار تسی ویکھ لے انشاءاللہ. سارے ساتھیاں اس جلسے دے اندر ضرور شرکت کرنی. بھائی شعیب گل صاحب کدھر, ہاں انشاءاللہ 18 اکتوبر بروز سوار ہے. ہاں جی انشاءاللہ بوڑے وال بھی میں حاضر ہوں گا. اس پروگرام دے اندر بھی ساتھی شرکت کرن. اے جڑا ملا پور دے اندر پروگرام ہو رہا ہے انشاءاللہ خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب اور مبلغ اسلام مولانا ابو بکر صدیق معاویہ صاحب, عظیم سکالر حضرت علامہ پروفیسر مولانا حافظ عبدالرزاق ساجد صاحب اور دیگر علماء کرام خطابات فرمان کے کی ڈیٹ ہے 15 اکتوبر انشاءاللہ جمعے والے دن. سارے ساتھی اس کانفرنس کے اندر ضرور شرکت کرنا. اور 29 اکتوبر نو سٹھیالے دے اندر جڑی عظیم و شان کانفرنس ہو رہی ہے, مولانا شیخ عبد المنار راسک صاحب, مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب, حضرت مولانا عبدالرزاق ساجد صاحب اور مولانا اور کون نے, اور میں بھی انشاءاللہ حاضر ہوں گا. باقی سارے علماء کرام شرکت کریں. 3 نومبر انشاءاللہ منصورہ عشاء مغرب دی نماز تو بعد حضرت مولانا شیخ عبد المنان راسک صاحب, مولانا وقاص فاروقی صاحب, مولانا ابو بکر صدیق معاویہ صاحب, مولانا سرفراز حیدر صاحب اور دیگر علماء کرام خطابات فرمان گے. ساتھی ضرور شرکت کرنا. السلام علیکم ورحمۃ اللہ.